فاٹا اصلاحات بل تے اپوزیشن دے حکومت اچ ڈیڈ لاک برقرار اج وی قومی اسمبلی پیش نہ کیتا ون سکیا بل ایجنڈے شامل نہ کرن تے اپوزیشن برہم ایوان تو واک آؤٹ حکومت پارلیمنٹ دی توہین کیتی اے نوید قمر اتحادیہ دی خواہش تے بل نہ گراون ٹھیک ہے نہیں شیخ رشید دی تنقید کورم پورا نہ تھیون تے اجلاس کل تک ملتوی گریٹر اسرائیل منصوبے تے کم شروع تھی چکے امریکی سفیرہ کو اسلامی ملکاں تو کٹ تے بائی کاٹ کیتا ونے امیر جماعت اسلامی چراجو لگدا مطالبہ بارڈر ٹاؤن واقعہ سیاسی نہیں انسانی معاملہ ہے دھرنا ڈیون یا نہ ڈیون دا فیصلہ طاہر القادری دا اپنا ہے کراچی چ میڈیا نال گال بہت پاکستان چ کوئی بھی بندہ قانون تو بالا تر کہنی کہیں کو کراچی دا امن خراب کرن کہنے لسوں ساریا بلدیت ذمہ داراں کو کیفر کردار تک پجسوں وزیر داخلہ احسان اقبال سیاسی عدم استحکام دی وجہ تو پاکستان پچھو رہ گیا پالیسیاں دے تسلسل نال دوجے ملک ترقی کرنے پن تقریب تو خطاب نیو جوڈیشل کمپلیکس سہولتاں دا فقدان ملتان دے وکیل کوریج گئے عمارت توڑ پھوڑ ہنگامہ رائے دے بعد دھرنا وی ڈیڑتا پولیس دی بھاری نفری تماشا دیکھدی رہی ڈاہ کروڑ روپے کی لاگت نال تیار تھے والا سادکا بعد جوڈیشل کمپلیکس فعال نہ تھی سکیا چیمبر نہ بڑھاون تے وکلا دا احتجاج منتقل تھیون تو انکار کرتا ملتان وچ ڈینگی دے خلاف مہم خطرے وچ پی گئی ڈینگی مہم وچ کم کرنے لئی ڈیلی ویجز ملازمین کو تنخواہ دیتے بغیر ہی فارغ کرتا گیا